دا اللہ دا وجود آثار خو کل عالم ہر گیا ہے کہ در زمین رود پزما کہ یار یو شین بوٹے جی لگیا ہی نو بگفت قل هو اللہ احد بس خواری ہو دا اللہ دے والی دلیل کی برگے درستان درختان سبز در نظر ہوشیار ہر ورق دفتر استماع معرفت کردگار یو پان رو شکو نتا تھا پائے کہ پتہ لگی کہ دا اللہ دے پیجن کرے دیکھے دن رگن تو گورا دیکھے حسن تو گورا بیا دا ہر پانی چی کم دے ذائقہ گورخ داغے طبی آثار و گورخ داغے دا فیدے اغسطل و طریقے و گورخ تا کم اچے چشپار و اسکیر اثری خو پانی دیکھا پائے کہ سمرا اثر دے دنیا مخلی نو پائے کہ سمرا اثر دے پائے کہ صحیح اللہ دا پارا دا غیب اطلاق نہیں کی داشی چاکڑے غلط اکڑے ہر چاچے کڑے اللہ رب العزت داغے دراک و داغے احساس داغ وجود دا بالکل آثار و نخار پدے وجہ اخیار مفسرین اللہ بانے دا غیب اطلاق نہ کہ